اللہ دیاں نافرمانیاں بھلے کے نال بھی بندہ کر ویندا ہے، بعض اوقات جان بوجھ کے بھی اللہ دیاں نافرمانیاں کردا ہے، لیکن کمال تو اے ہے کہ اللہ نے ایک مہینہ سال دے اندر منتخب فرما کے اس امت نو ایسے اپنے فضل و کرم دے نال نواز دیتا ہے کہ اس مہینے دے اندر او تو اپنیاں غلطیاں تے کمیاں تے کوتاہیاں جڑیاں اس دے اتے تھوڑا جیاں توجہ کر کے ہون اللہ دے دربار دے اندر آ کے جھک ونجنا تیرا کام میں جداں جھکوے سے تا اللہ پاک اپنی رحمت دے گھیرے دے اندر گھن کے تے کو اپنی رحمت دے نال انج کر کے اللہ دھو دے سی کہ اولہ رحمتن، اللہ اپنی رحمت دے ذریعے نال تیری صفائی تے ستھرائی چا کرے سی۔ جڑے ویلے تیری صفائی تے ستھرائی ہو گئی تا اللہ دے پیغمبر نے فرمایا اوسطہ مغفرتن، جداں تیرے پلے گناہ ہی نہیں پہ راندے، کوئی غلطیاں بھی اللہ باقی نہیں رہن دیندا پیا، تا ہن اس وجہ واسطے او دا نتیجہ پیا نکلدا ہے اللہ نے تیری بخشش کر دے ہونی ہے۔ تے جداں غلطیاں بھی ختم ہو گئے، اللہ دی رحمت بھی آ گئی، ہن بخشش بھی آ گئی، تو پھر او دا نتیجہ نکلدا ہے آخرہ عتق من النار، چونکہ اگر غلطیاں تیرے حصے دے اندر کھلوتیاں روین ہاں، نہ فرمانیاں تیرے کھاتے دے اندر باقی کھلوتیاں روین ہاں، تا پھر اس دا نتیجہ نکلنا آئی کہ کدیں تو جہنم دے اندر نہ لگا ونجے ہاں۔ مگر جڑے ویلے تائیں تھوڑی جی توجہ کیتی ہے ماہ رمضان دے اندر آ کے، اس تیری توجہ کرن دی وجہ کولوں اللہ دی رحمت انہیں پہلے متوجہ ہوئی کھلوتی ہے، اس تے نال تیری صفائی تے ستھرائی ہوئی، پھر تیرے گناہاں تے غلطیاں دی معافی دا ملیا میٹ ہویا، تو آخری اشراوت ایہو جیاں آیا کہ اس دے ذریعے نال اللہ پاک نے او جیڑا جہنم دے اندر ونجن دا خطرہ آئی ادو آزاد کر کے بیٹھتے برین دا پروانہ دے دیتا ہے۔ کوئی توجہ ہے تو نہیں؟ اللہ اللہ۔ تو اس واسطے ماہ رمضان ایسا ایک مہینہ ہے کہ جس دے اندر مسلمان بندہ جیڑا ہے وہ بغیر اپنیاں غلطیاں تے کوتاہیاں دی معافی کرائے رہ نہیں سکدا۔ اللہ اللہ۔ تو اس وجہ واسطے اللہ نے فرمایا کہ اے تا او خزانہ ہے ماہ رمضان والا کہ جس سے اساں قرآن والا خزانہ بھیجیا ہے۔ کیا بھیجیا ہے؟ قرآن، حالانکہ باقی مہینے بھی ہن، مگر قرآن مقدس تے نزول دی ابتدا ہوئی ہے تا کدا؟ بولو شاباش، ماہ رمضان ہے۔ تو یہ فضیلت نہیں کیا؟ پھر اسا اپنے اندر ذرا جھانک کے ویکھوں کہ اسا اس فضیلت دی کوئی عزت تے قدر کیتی؟ توجہ کرو، ویکھ لو معاشرے دے اندر کوئی عزت تے احترام تے کوئی ادب نہیں جڑا ماہ رمضان دا اسا ملحوظ خاطر رکھیا ہویا ہوئے۔ اللہ شاءاللہ سمجھ دے۔ اللہ نے تو فرمایا ہاں کہ اس ماہ مقدس کے اندر اساں او خزانہ بھیجیا ہے جیڑا خزانہ کیوں جیا ہے؟ ہدی للناس وبینات من الہدی والفرقان، او خزانہ اساں دیتا ہے جیڑا پوری انسانیت واسطے ہدایت دا سامان آ کے پیش کیتا ہے، تو او قرآن مقدس نے پیش کیتا ہے۔
پوری انسانیت واسطے ہدایت دا مرکز قرآن مقدس ہو کے آیا ہے اللہ کولوں، لہذا اس وجہ واسطے اس خزانے نو بھی اللہ نے اس ماہ رمضان دے اندر بھیجیا ہے۔ اللہ پاک فرماندے نے چونکہ ماہ رمضان بھی ایو جیاں ہے، اے بھی آ کے کھرے تے کھوٹے دا فرق دسن والا ہے۔ ماہ رمضان جیڑا ہے اے سچے تے کوڑے دا فرق دسن والا ہے۔ ماہ رمضان جیڑا ہے اے ماہ رمضان جیڑا ہے اس دے اندر آ کے پرکھ ہوندی ہے کیڑا ہے کہ جیڑا اللہ دے آکھے لگ کے تے او رک کے رہندا ہے، تے کیڑا ہے کہ جیڑا ڈنگراں دی طرح رکدا کوئی نہیں پیا۔ اے فرق ہوندا ہے تا ماہ رمضان وچ ہوندا ہے کہ کوئی تے ول سب تو وڈا فرقان تا قرآن آئی کہ کوئی، لہذا اس وجہ واسطے اللہ پاک فرماندے اساں قرآن او فرقان جیڑا ہے او بھی اساں ماہ رمضان دے اندر کٹھا کر دیتا ہے۔ ہن قرآن بھی فرقان ہے، ماہ رمضان بھی فرقان ہے، ولیہ وجہ ہے یوم الفرقان بھی ماہ رمضان دے اندر آیا ہے۔ اے ساریاں چیزاں اللہ نے کٹھیاں کر دیتیاں ماہ رمضان دے اندر، جے دے اندر کھرے تے کھوٹے دا فرق معلوم پیا ہوندا ہے، جے دے اندر اپنے تے پرائے دا فرق معلوم ہوندا پیا ہے، جے دے اندر سچے تے کوڑے دا فرق معلوم ہوندا پیا ہے۔ تا اللہ نے فرمایا کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ پاک فرماندے ہیں پوری انسانیت واسطے ہدایت دا سامان میرے قرآن مقدس دے اندر ہی وے، کیونکہ قرآن بھی فرقان ہے تے ماہ رمضان بھی فرقان ہے۔ ول جس محمد جوان دے اتے قرآن مقدس دا نزول ہویا ہے او بھی نرا مجسمہ فرقان ہے۔ ولی یوم الفرقان تے یوم البدر جیڑا ہے اس دے اندر چونکہ حق تے باطل دا پورا فرق کر دیتا گیا ہے۔ یہ اسلام نو عزت دے کے غلبہ دیتا ہے تا یوم البدر دے اندر اللہ نے دیتا ہے، دیتا کہ کوئی نہ۔ غزوہ بدر دے اندر جڑے ویلے بدر دی جنگ لگی ہے او دے اندر کافران دی پوری قوت تے طاقت نو ختم کر دیتا گیا ہے، کفر دی کمر بھی توڑ کے رکھ دیتی گئی ہے۔ تا او یوم الفرقان تے یوم البدر جیڑا ہے او بھی ماہ رمضان دے اندر آ گیا ہے۔ لہذا خود اندازہ کر لو کہ کتنی رحمتاں تے برکتاں دا نزول گھن کے آیا ہے ماہ رمضان۔ اسے وجہ کولوں اللہ نے حکم دیتا ہے کہ او بندہ سال بھر جڑیاں تیرے کولوں کوئی غلطیاں ہو گئیں، جڑیاں کوئی کمزوریاں ہو گئیں، ہن آون تو سارا کچھ ختم کر کے ماہ رمضان دے اندر میرے اگے آوننا تیرا کم ہے۔ جیویں جیویں میں اللہ ہن حکم دیندا ہاں انہیں رکدا تو ہن رکنا تیرا کم ہے۔ رحمت نال میں ایو جے مار کے تیریاں غلطیاں بھی مکا دے ساں، اپنی رحمت دا اعلان کر کے تیرے گناہاں دی بخشش دا اعلان بھی کر دے ساں، تے اپنی رحمت دے ذریعے نال تے کو جہنم دے عذاب تو بچا کے جنت الفردوس بھی دے دے ساں۔ کوئی شے سمجھ آئی کہ نہیں؟ اے ماہ رمضان کوئی عام نہیں، ہاں اسے واسطے اللہ نے فرمایا، توجہ ہے اتھے تے فرمایا کہ اے قرآن للناس ہدایت دا سامان، لیکن جڑے ویلے ماہ رمضان دی گل آئی، ماہ رمضان دے اندر رکن دی جڑے ویلے گل آئی ہے، ویکھو اتھے اللہ نے کیوں جیاں پیارا انداز اختیار کر کے فرمایا ہے۔ اللہ پاک فرماندے ہیں یا ایھا الذین آمنوا
کتب علیکم الصیام، او ایمان والےو، کیا فرمایا؟ ایمان والےو، اتھے للناس نہیں، الناس نہیں، یا ایوہ الناس نہیں فرمایا، بلکہ اتھے فرمایا ہے یا ایوہ الذین آمنو، او ایمان والےو سن لو میں اللہ تو انہوں حکم پیا دینا، کتب علیکم الصیام، تواڈے اتے روزے جڑے او فرض کر دیتے گئے، کیا کر دیتے گئے؟ بولو تو صحیح، روزے تواڈے اتے فرض کر دیتے گئے، روزہ الصوم، روزہ نائے رکن دا، کہ دا رک ونجن دا نام کیا ہے؟ روزہ ہے، اے دا نام صوم ہے۔ توجہ دے نال مسئلہ سمجھائے، اللہ دا قرآن بھی سمجھو، بکھا تے پیاسا مرن دا نام روزہ نہیں، بکھ تے ترے مرن دا نام روزہ نہیں، روزہ نام ہے رکن دا، کیڑی شے دا نام ہے روزہ؟ رک ونجن دا نام ہے روزہ، بکھ ترے کولوں صرف رکن دا نام روزہ نہیں۔ اس واسطے اللہ نے فرمایا ہے کتب علیکم الصیام، تواڈے اتے روزے فرض کر دیتے گئے، ماہ رمضان دے اندر رک ونجنا تواڈے اتے فرض کیتا گئے تاکہ تواکو اللہ دی رحمت آ ملے۔ کتب علیکم الصیام، والمتا کوئی سوچے کہ روزے صرف ساڈے اتے فرض کیتے گئے، اللہ فرماندے نہیں صرف تواڈے اتے فرض نہیں کیتے گئے، کما کتب علی الذین من قبلکم، اے تواڈے تو پہلے پچھلیاں امتاں تے پچھلے لوگاں دے اتے بھی روزے ہن پے، انہاں دی روزے دی کیفیت وکری آئی، ایام وکرے ہن پے، مگر اے فرضیت دی گل ہوندی پئی ہے، روزے پچھلیاں امتاں تے بھی فرض کیتے گئے تے تواڈے اتے بھی روزے فرض کیتے گئے۔ او ایمان والے او رک ونجو ماہ رمضان دے اندر، اے تواڈے اتے اللہ پاک نے حکم دیتا ہے۔ اچھا اللہ اس روزے دی حکمت کیا ہے، اے دا اصل فلسفہ کیا ہے، کیوں رک ونجن دا حکم دیتا ہی ماہ رمضان دے اندر؟ اللہ پاک فرماندے نے دی حکمت ہی وے لعلکم تتقون، کچھ زور دا آکھو سبحان اللہ، زور دا آکھن کو رکاوٹ نہیں روزے نال، جتنا آکھ سکدے ہو آکھو، اللہ دی بڑائی بیان کرو، سبحان اللہ ڈنڈ گھت کے آکھیا کرو۔ ہاں اللہ دی توحید دا جتھے نمبر آوے اتھے دھڑلے نال اللہ دی توحید دا اعلان کیتا کرو۔ اللہ فرماندے لعلکم تتقون، روزے تواڈے اتے فرض کیتے گئے، حکمت روزے دے فرض کرن دی اے وے تواڈے اتے روزہ رکھ کے رک ونجو، تساں رک ونجنا تواڈا کم ہے تے تواکو ہر برائی کولو بچاونا میں اللہ دا کم ہے۔ تقوی تاکہ تواڈے اندر پیدا ہو ونجے، بچ ونجن والا مادہ تواڈے اندر پیدا ہو ونجے، پرہیزگاری تواڈے اندر پیدا ہو جاوے، اس واسطے تواڈے اتے روزے فرض کیتے گئے لعلکم تتقون۔ اس طرح نہیں بھویندا، ایڈو قرآن کھل جاوے، بے ادبی ہے، توجہ کرو۔ اللہ فرماندے لعلکم تتقون،
تقوی تواڈے اندر آونا ہے روزے دے نال جی روزے دا بندہ پابند بن ونجے تے دل دے اندر تقوی آندا ہے پرہیزگاری دا مادہ پیدا ہوندا ہے تے جے روزہ نہ رکھے تے تقوی نہیں آ سکدا ماہ رمضان دا روزہ رکھے سی تے رحمت بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے بخشش بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے جہنم تو آزادی بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے پرہیزگاری بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے تقوی بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے جنت دا باب الریان بھی مل سی ماہ رمضان دا روزہ رکھے سی تے اللہ دیاں زیارتاں بھی نصیب ہو سن ماہ رمضان دا روزہ رکھے سی تے اللہ پاک تے طرفوں خصوصی رحمت تے نعمت تے برکت بھی مل ونجنی ہے ماہ رمضان دا روزہ رکھے سی تے شام نو افطاری والا لطف بھی اس نو نصیب ہو جاسی ماہ رمضان دا روزہ رکھے سی ساری والی نعمت تے برکت بھی اس نو نصیب ہو جاسی ماہ رمضان دا روزہ رکھے سی تے دن قیامت دے عزت دے تاج بھی پے سی اس واسطے اللہ فرما دین کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون وقت رکھنا ہے کہ کوئی نہ الحمدللہ سارے رکھ کے آئے بیٹھے ہو سو نا اس موسم بھی جڑا روزے نہ رکھے اس نالوں وڈا بدبخت ہور کون ہو سکتا ہے لیکن یہ ویسے میں گل کر رہی ہوں توجہ کرے ویسے وگرنہ ماہ رمضان دے روزیاں دے اندر موسم والی گل دا ایک گل کرنا بھی ٹھیک نہیں ویسے یہ تو چلو میرے کو ہو گئی نا گل کیونکہ اے تا بھاویں موسم جی ہو جیاں بھی ہے اے تا رمضان دے روزے کیا ہیں اللہ شاءاللہ آسانو نصیب کرے ہاں اے تھوڑا جیاں بندہ رک ونجے تول اے جتنا مقام ملدا ہے قرآن نے بھی آکھ دیتا یا ایوہ الذین آمنو تے اللہ دے پیغمبر نے ویکھو کہ فرمایا ہے حدیث پاک کے چایا ہے بخاری مسلم دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول روایت ہے فرماندے ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه اگلا جملہ ہی سنا چھوڑا توجہ کرو اللہ دے پیغمبر نے فرمایا ہے من صام رمضان جیڑا بندہ روزہ رکھدا ہے ماہ رمضان دا رک ویندا ہے ماہ رمضان دے اندر جیڑا بندہ مگر شرط ہے اگو شرط لائیے اللہ دے پیغمبر نے شرط لائیے شرط ہے اس شرط دے اتر رکیا کھلوتا ہے ماہ رمضان دے اندر کہ ایمانا و احتسابا ایمان تے احتساب دے نال رکیا کھلوتا ہے تب پھر اگو نتیجہ مرتب اے مومن ہونا شرط روزے دے رکھن واسطے یہ دل چ ایمان کوئی نہیں تا روزہ رکھے تا خام خواہ بکھا تے پیاسا ودا مردا ہے چونکہ روزہ تا مومن دے اتے فرض کیتا گیا اس واسطے قرآن نے بھی یہ شرط لئی محمد جوان نے بھی یہ شرط لئی ہے کہ من صام رمضان ایمانا و احتسابا ایمان تے احتساب دی شرط نال جڑا بندہ روزہ رکھدا ہے احتساب ثواب دی نیت بھی ہے اپنا احتساب بھی بندہ کیتی کھلوتا ہے
اللہ میں روزہ صرف اور صرف رکھدا تا تیری رضا واسطے پیا رکھدا تے تیرے حکم دے اتے عمل کرن دی نیت نال پیا رکھدا دعا کوئی مقصد کوئی نہیں ہے دنیا دا دکھلاوا مقصد کوئی نہیں ہے روزے دار سڈیونا مقصد کوئی نہیں ہے صرف اور صرف اس واسطے روزہ رکھدا پیا جو تیری رضا مل ونجے تے تیرا حکم بھی پورا ہو ونجے تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا ایہو جیاں روزہ رکھن والا ہے او کیہو جے مقام والا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ پچھلے 11 مہینیاں دے اندر جیڑیاں کمزوریاں تے کوتاہیاں تے غلطیاں کیتی کھلوتا اللہ پاک نے اس روزے رکھن دی برکت تے اپنی رحمت دی وجہ کولوں پچھلیاں ساریاں غلطیاں دے اتے مینا مار دیتا ہے تے سارے گناہ معاف کر دیتے ہیں اللہ نے اس نالو وڈی سعادت بندے نو ہور کیا نصیب ہوئے اس واسطے بڑا بدبخت تے بد نصیب ہے وہ بندہ کہ جائے ماہ رمضان بھی پاتا ہے تے مگر او کے ماہ رمضان دے اندر بھی رکیا کوئی نہیں باقی 11 مہینیاں دے اندر بھی ڈنگراں دی طرح کھاندا رہی ہے ماہ رمضان دے اندر بھی انہیں کھاندا تے پیندا رہی ہے رکیا کوئی نہیں حیا پیدا کوئی نہیں کیتا اس واسطے اے بندہ بڑا بدبخت تے بد نصیب تے بڑا محروم القسمت بندہ ہے بڑا خوش بخت تے خوش نصیب او بندہ ہے جائے ماہ رمضان ایمان دی حالت چ پاتا ہے تے اپنے گناہاں دی معافی کیتی کھلوتا ہے روزہ رکھ کے اللہ کولوں گناہ سارے معاف کرائی کھلوتا ہے ول اللہ دے پاک پیغمبر نے نال ہی فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ تے جیڑا بندہ ایمان تے احتساب دی شرط نال رات دا قیام کریندا ہے اس دے بھی پچھلے سارے گناہ معاف کیا فرمایا من قام رمضان روزہ تے رکھدا ہے تے رات دا قیام نہیں کردا تے اس بھی حق ادا نہیں کیتا دن نو روزے نال نبھاوے تے رات دا اللہ دے قرآن نال نبھاوے کیونکہ ایتا قرآن مقدس والا خزانہ اتریا بھی ماہ رمضان ہے تے رمضان تا ایک الگ باقی مہینیاں نالو ایک خصوصیت تے فضیلت دا مقام گن کے آیا ہے دین روزہ رکھے چلو ہاں تے افطاری کر کے تے بس وقت سحری دے انتظار اج لگ ونجے ہاں تو میرے خیال ہے اے بھی نیری لعنت دا مستحق توجہ کر کئی ایسے مواقع موجود کہ روزہ تا رکھیا ہے توجہ کرائے مگر نماز دا خیال روزہ تا رکھیا ہے نماز دا خیال کوئی نہیں توجہ کرائے مسئلہ سمجھائے زیادہ تو زیادہ کوئی 2-4 نماز دی ہیں پڑھ گئی تھیں عشاء دی نماز بھی نہ پڑھی اس ڈر دی وجہ کولو جو مسجد ہون عشاء دی نماز پڑھن ویندا تا و تراوی 20 رکعت پڑھنی پوسی تے جے نمی پڑھدا تا اکثر فلانا آیا تا ودا نماز پڑھ کے بھج کے تراوی نہیں سی پڑھی کئی شودے ایہو جہیں اللہ انہاں نو نیک کرے اس ڈر دی وجہ کولو مڈو عشاء نہ پڑھی ہن توجہ کرائے ہن ایہو جیاں روزہ جو رکھے بھلا دسو کوئی فائدہ آیا روزہ کیا ہے بولو تو صحیح تے نماز کیا ہے ہوں اتنے فرق سمجھو گل آ گئی مسئلہ سمجھ گنو روزہ بھی فرض نماز بھی فرض نماز دی گل ہوندی پئی ہے تراوی دی گل نہیں توجہ کرائے روزہ بھی فرض تے نماز بھی بندہ مریض ہو گئے مجبور ہو گئے تو روزہ چھوڑ دیون دی اجازت دیتی ہے شریعت نے من کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر
مریض ہے مجبور ہو گیا یا مسافر شری سفر دے اتے ہے اس نو حکم دیتا گئے اجازت دیتی گئی ہے کہ روزہ چھوڑ دے گناہگار کوئی نہیں بعد روزے دی قضا کر گئے تے جی اگر مریض ہے تو کہیں مفتی کو فتویٰ پوچھو نماز چھوڑن دی اجازت ہے بولو ویکھو نا نماز چھوڑن دی اجازت بیمار ہے بخار ہے تکلیف ہے اس دے اندر نماز دے چھوڑن دی اجازت مگر روزہ چھوٹ ویندا ہے اس دی بات دے اندر قضا کر لوے تے نماز چھوڑن دی اجازت کوئی نہیں یہ روزہ تا رکھدا ہے نماز چھوڑ دیندا ہے ہن یہ جے روزے دا کیا فائدہ آیا اللہ اللہ تے پھر ماہ رمضان تا ایک الگ چونکہ خصوصیت گھن کے آیا ہے رمضان دے اندر رات نو قرآن نال نبھاونا ہے تراوی دے اندر قرآن سناونا ہے یا قرآن سننا جڑا ہے او بھی ہن ایک اساں اس گل دے اتے آ گئے کہ ماہ رمضان دے اندر تراوی جڑی پڑھنی ہے وہ ایک فرضی ایک کہانی بنا دیتی گئی کہ نہ گنی جو تراوی پڑھیندی پئی ہے ہر بندے دی کوشش ہوندی ہے جو ایہو جیاں امام منتخب کیتا جائے جیڑا جتنا جلدی ہو سکتا ہے جلدی بھی تراوی پڑھا کے فارغ کر دے وے اس دے اندر وہ پڑھے بھاویں جیویں او دی مرضی آوے پڑھی رکھے قرآن دی کوئی آیت سمجھ آوے تے بھاویں کوئی نہ آوے حالانکہ قرآن سننا ہے او تا ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا تے سننا آئی چونکہ رمضان تے ذوق گھن کے آئی تیرے دل دی دھرتی نو آباد کرن واسطے آئی رمضان المبارک او گل سن لائے او بستی سکھانی تے بستی ہڈیر دے غیور موحدہ ذرا اپنے ایمان نو تازہ کر لائے ویکھ لائے اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ حالانکہ پورا سال گزردا ہے انج کوئی نہیں ہوندا مگر جڑے ویلے ماہ رمضان آندا ہے ہر رات نو جبریل امین تو تلے اتردا ہے جڑے ویلے تلے آندا ہے آ کے محمد رسول اللہ دے نال ملاقات ہوندی ہے جبریل امین دی تے ہر رات دے اندر قرآن مقدس دا دور ہوندا ہے جبریل امین دے نال اللہ دے پاک پیغمبر جبریل امین نو قرآن سنیندے آئین اے باقی مہینیاں دے اندر کوئی نہیں اے ماہ رمضان دے اندر ہویا ہے تے اے آدھا جو جناب 40 منٹ دے اندر نماز فرض وی سنتا وی تراوی وی وچے وتر وی تے جناب 9 بجے گھر بستر دے اتے ہونا چاہیے سانو تے ول کھلا ہاتھ چوے تے جناب ہاتھ پھردا پائے تے چلدا پائے اس گل دے اتے لگا ہویا ہے ذرا اس گل نو تے ویکھ لائے اللہ دے پاک پیغمبر نے کہ فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه او جس دے اندر رات دے اندر تو وقت اینج بھی کوئی نہیں چلو تو ساری رات نہیں میں کھلو سکدا تا نہ کھلو ون چلو یا وی تراوی اس دے اندر ایک پارا یا 1.5 پارا یا 1.25 پارا قرآن پاک دی منزل تو پڑھن والے نو آکھیا او اللہ دا بندہ قرآن کلام اللہ کتاب اللہ پیا پڑھیندا ہے جویں اللہ نے اپنے پیغمبر نو حکم دیتا رتل القرآن ترتیلا ٹھہر ٹھہر کے پڑھے ہو میرا پیغمبر قرآن پاک نو او قاری صاحبہ او امام صاحبہ قرآن سونا کر کے ٹھہر ٹھہر کے پڑھے تاکہ قرآن پڑھیندا ونجے تے اساں سندے ونجوں تے ساڈے دل دی دھرتی قرآن نال آباد تے باہر رونق ہوندی ونجے اس دے اندر تزئین پیدا ہوندی ونجے نیریاں رونقاں تے برکتاں پیدا ہوندیاں ونجن قرآن دے سنن نال مگر کوئی نہیں نماز شروع کی تھی تو یہ فکر بھئی یہ رکعت کیڑ لے مکیندا امام یہ دگانا کیڑ لے امام مکیندا بس ایو خیال بھلا دسو ایو جی نماز دا کوئی فائدہ ہو سی اس واسطے میرا بھائی ادو قرآن نال بھی نبھا
ادو ماہ رمضان نال بھی نبھا، ادو روزے نال بھی پورا نبھا۔ ایک مہینہ اللہ نے ایہو جیاں دیتا ہے کہ اس دے اندر رک ونجنا تیرا کم ہے تے سارے گناہاں دا ملیا میٹ ہو ونجنا۔ اور کوشش کرے سوں کہ کوئی نہ، پکی گل ہے۔ ہاں جیڑا بندہ ماہ رمضان دا روزہ چھوڑ دیندا ہے بغیر کہیں شرعی عذر دے، انہیں چھوڑ دیندا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا او سال بھر بھی روزے رکھیندا رہے، او ایک روزہ جیڑا ماہ رمضان دا اسے چھوڑ دیتا ہے وہ ایک زمانے تک بھی روزے رکھدا رہے۔ ماہ رمضان دے ایک روزہ چھوڑن دی سعادت نو پوج نہیں سکدا، او کمی پوری نہیں کر سکدا۔ ایک روزہ چھوڑن والی جیڑی کمی ہو گئی ہے، اے زمانہ بھر بھی روزے رکھیندا کھلوتا ہوئے تے اگلے نمبر دے اتے روزے دا مطلب ہے جیڑا بندہ روزہ بھی رکھی ودا ہے مگر او دا منہ رکدا کوئی نہیں پیا، ہونج فضول گفتگو بھی کردا پیا ہے، گالی گلوچ بھی کردا پیا ہے، گلے تے شکوے بھی کردا پیا ہے، غیبت بھی کردا پیا ہے، روزہ بھی رکھی ودا ہے، جھگڑا بھی کردا پیا ہے، روزہ ہی رکھی ودا ہے، جھوٹیاں قسماں بھی چیندا ودا ہے، روزہ ہی رکھی ودا ہے، لوگاں نو لڑیندا ہی ودا ہے، روزہ ہی رکھی ودا ہے، دل دے اندر بے ایمانی بھی پیدا کیتی ودا ہے۔ ایہو جے روزے رکھن دا بھی فائدہ کوئی نہیں ہے، چونکہ پہلے تانوں دس چکا کہ روزہ صرف بھوک تے ترے مرن دا نا روزہ کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ روزہ تا رکھدا ہے مگر او روزہ رکھن دے باوجود من لم یدع قول الزور، او جھوٹیاں گلاں نو چھڑیندا نہیں، من لم یدع قول الزور، جھوٹیاں گلاں نو چھڑیندا نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا فلیس للہ حاجۃ ان یدع طعامہ وشرابہ، اللہ نو کوئی ضرورت نہیں کہ اللہ تینوں ضرور بکھا تے پیاسا رکھے تے تو آکھیں جو میں روزہ رکھی ودا تے سارے پچھلے میرے گناہ معاف ہو ونجن، نہیں روزہ نہ آئی رک ونجن دا کدا روک ونجن دا نہ آئی۔ اس وقت فضول گفتگو تو بھی روک ونج، گالی گلوچ تو بھی روک ونج، فضول گلاں تو بھی روک ونج، کوڑ مارن تو بھی روک ونج، تیری زبان تے بھی کنٹرول ہوئے، تیرے ہاتھ تے بھی کنٹرول ہوئے، تیری آنکھ تے بھی کنٹرول ہوئے، تیرے دل تے بھی کنٹرول ہوئے، تیرے وجود تے مجسمے دے اتے بھی کنٹرول ہوئے، تیرے انگ انگ نو روک ونجنا چاہیے ہے تے پھر تے روزے دا ذوق پیدا ہونا ہے۔ تے جے صرف کھاون تے پیون تو صبح تو لا کے شام تو نہیں رکیا ودا رہے ہیں تا اس چیز دا نا تا روزہ کا ہی نہیں ہوندا۔ اے تا انہیں بھی بندہ جے کوئی اپنے کم دے اندر مصروف ودا ہوئے اتھے بھی کھاون پیون کو لوتا اتھے بھی رکیا رہندا ہے، وال فرق تا کوئی نہیں رہا، فرق تا ایو ہے انہیں کھاون پیون تو رکنا وکھری گل ہے، اتھے تے ہر ایو جے کم تو رک ونجنا ہے جیڑا کم اللہ دی نا فرمانی والا کم ہے، پھر تیرے روزے دا اصل مقام پورا ہونا ہے، پھر اس فضیلت نو تو پوج ونجنا ہے۔ اس واسطے میرا بھائی جے اس انداز نال بندہ روزہ چا رکھدا ہے تے رات نو قرآن نال چا نبھیندا ہے تاں ول اللہ دے پیغمبر نے فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، وہ تیرے پچھلے سارے گناہ معاف کر دیتے گئے۔ انج تیریاں معافیاں کرے ساں روزہ انج دا تو چا رکھیں جو ہر غلط گل کو روک ونجنا تیرا کم ہے، جیویں اللہ دے پیغمبر نے فرمایا کہ من لم یدع قول الزور، اللہ نے بھی فرما دیتا ہے کہ جیڑا بندہ بیت اللہ دا حج کرن واسطے ویندا ہے اس نو چاہیدا ہے او بھی کیا کرے قول الزور، او بھی جھوٹیاں گلاں کولوں اس نو ہی رک ونجن دا حکم دیتا گیا ہے۔ وت اتھے ویکھ لے ایک تا چونکہ وقت نہیں نہ تا پوری تطبیق دے کے گل تینوں سمجھا کے دس دیواں، ہاں ادو قرآن دی گل لئی، ادو محمد جوان دی گل لئی، ادو فرقان دی گل لئی، ادو
جدو فرقان محمد جوان دی گل لئی ویکھ لے اتھے پھر نتیجہ کے نکلدا ہے حج بیت اللہ دا کرن ویندا پیا ہے تا حکم دتا گئے جو ہر گل کول روک روک کے ونجے خیال کرے تیرے اتے پابندیاں لا دتیاں گئے انہاں دے اتے کنٹرول کر کے رہے جڑے ویلے او کنٹرول کر کے رہندا ہے ادو بیت اللہ دا حج کر کے جڑے ویلے فارغ ہوندا ہے پورا ہوندا ہے آکام پورے کیتن اس ویلے جڑے ویلے واپس ٹرن لگدا ہے اللہ دے پیغمبر نے فرمایا اے ہن انجے ٹردا پے جویں بچہ ماں دے پیٹ چوں آندا ہے تے او دے پلے کوئی گناہ ہوندا کوئی نہیں ہے بالکل صاف تے ستھرا تے پاک کر کے اللہ پیچھے نوں پردا چھڑیندا ہے اے وی انجے گل لئی جے تو غلط گل تو روک کے روزہ چ رکھیو تے روزہ ایہو جئی تیری پاکیزگی تے طہارت کرن واسطے آیا ہے تے کوئی اوڑیاں صاف تے ستھرا کرن واسطے آیا ہے تے کوئی اوڑیاں مزکا بناون واسطے آیا ہے ہر چیز کولو رک ونجنا تیرا کم ہے رک کے جے تائیں روزہ چ رکھیا ہے تا تیرا روزہ ہی تا مزکا بن گیا ہے تیرا عمل تا مزکا بن گیا ہے تیرا بھوکا رہنا تا مزکا بن گیا ہے تیرا پیاسا رہنا تا مزکا بن گیا ہے تیرا قرآن دیاں تلاوتاں کرنا تا مزکا بن گیا ہے نماز 5 ٹائم ادا کرنا تا مزکا بن گیا ہے تسبیح کیتی ہے تا مزکا ہے جے تو تحمید کیتی ہے تا مزکا ہے تعلیل کیتی ہے تا مزکا ہے جے تمجید کیتی ہے تا مزکا ہے اللہ دی توحید بیان کیتی ہے تا مزکا ہے نمازاں پڑھیاں نہیں تا او وی مزکا بن گیاں نفل پڑھے نہیں تا مزکا بن گئے قرآن پڑھیے تا مزکا بن گیا ہے صدقے کیتے نہیں تا مزکا بن گئے خیراتاں کیتیاں نہیں تا مزکا بن گئے جے تائیں اللہ پاک تے اگے سجدے کیتن تا تیرے سجدے بھی مزکا بن گئے تیرا ایک ایک حرکت ایک ایک تیری نیکی کیتی ہوئی جڑی ہے اللہ نے اس نو بھی مزکا بنا دیونا ہے جویں تے کو مزکا بنایا ہے جویں تیرے ایمان نو مزکا بنایا ہے تیرے عمل نو بھی انجے مزکا بنا دیونا ہے اللہ پاک نے تیرا مقام تے رتبہ تے کو دے دیونا ہے کہ ایو جے روزے دی حالت دے اندر جڑ ویلے تو شام نو روزہ افطار کردا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے چونکہ مزکا بن کے پیا ہن آندا ہے شام دے ٹائم افطاری دے ویلے اس واسطے اے دے منہ دے اندر جڑی ہوا تے بو جئی تے کو محسوس ہوندی پئی ہے تو آدا اے دے منہ دے اندر ہوا تے بو پیدا ہو گئی ہے سارا دی بھوکے رہن دی وجہ کولوں معدہ چونکہ خالی جو ہویا کھلوتا ہے اس واسطے تھوڑا جیاں ہوا محسوس ہوندی ہے اللہ فرماندے تو رہ گیوں تیرا روزہ رہ گیا تیرے منہ والی ہوا بھی اتنا مزکا ہے توجہ ہے اے اتنا مزکا ہے تیرے منہ دی چھڑی ہوا کہ اللہ دے پاک پیغمبر فرماندے والا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک اللہ پاک تے ہاں روزہ دار بندے دے منہ دی ہوا بھی جڑی ہے اے اتنی کستوری تے اتنا چنگا تے پیارا نہیں مشک اتنا پیارا تے اطیب تے مزکا نہیں جتنا روزے دار بندے دے منہ دی ہوا اللہ دے ہاں اطیب تے مزکا ہے خود اندازہ لگا لیکن ویکھ لو باہر نکلو نا انشاءاللہ اللہ ہی سلامت رکھے نہ کوئی ماہ رمضان دا حیا نہ روزے دا حیا نہ روزے دار دا حیا سگریٹ بیڑا جڑا ہے نا اے اس قوم دے اندر اللہ شاءاللہ اس قوم نو سلامت رکھے اونج ویکھو اس قوم نو تے اے غربت دی بٹھی اج پسیندی پئی ہے انہاں دے کول کئی شک ہے اے ڈو ڈبیاں سگریٹ دیاں روزانہ پیندا ہے ہاں ایک کوئی پیون والا بیٹھا ہوئے یا بیڑے والے جڑے ودن اللہ شاءاللہ انہاں نو ہدایت دے اندے وچ پتہ نہیں کیا ملدا ہے اللہ شاءاللہ سلامت رکھے یار بس کیا بندہ ایک کئی پتیاں بیڑے دیاں کھا گئے سمجھو اور کیا آخر وہ رس جڑا چسیندے وہ کھاندے نہیں وہ مشک اندر نہیں ویندا یہ بیڑا کھاون والے کئی پوڑیاں کھا گئے دہاڑے وہ شام کو سبدی دے پیسے کہنے
مگر بیڑا گن سی سگریٹ گن سی بال بکھے بیٹھن تا بیٹھے رہیں اے غربت ہے ہی قوم تے اے مہنگائی ہے ہی قوم تے سگریٹ جو جتنا مہنگی ہوئی ہے کہیں چھوڑیے بیڑا جو جتنا مہنگا ہویا ہے چھوڑیا ہے وہ شالا اللہ تو انہوں نیک بڑھاوے کچھ تا خیال کرو اپنی حالت دا بھی اور اپنے وقار نو تا پہچان ہن ویکھ لائے اللہ دے پیغمبر نے فرمایا تیرے منہ دی ہوا بھی اتنا مزکا ہے کہ اللہ نو تیرے منہ دی ہوا بھی مشک نالوں بھی زیادہ قیمتی تے اطیب تے مزکا لگ دیئے اس واسطے او بندہ روزے نال نبھا تے قرآن نال نبھا تو دعا ہے اللہ پاک میں کو تو کو قرآن و سنت تے صحیح عمل دی توفیق دے وے اللہ پاک خاتمہ ایمان تے فرمائے